مادا پیر طریقت رہبر شریعت حضرت مولانا پیر zulpiqqar نقشبندی دامت برکاتہ ملالی سفر نامہ میں کیا تھا پیر سے بخبل سفر نامہ کی لکھی ویر دنیا خیری حدود تلاڑم پکمزی چر دنیا حدود ختم شوی ہو پھر سے بوئی دیزی کی او دینی مدرسہ وا دور حدیث بوری پکی سبقونو مختلف شعبے وے پکی پھر سے بوئی ماں چکل داغوی سر تعروف وکو داغوی سر کین استلما پھر سے بوئی دا دیو تعلقم دا علماء دیوبند سر و محترم شیخ الاسلام حضرت مولانا مفتی محمد تقی عثمانی سے دامت برکاتہم العالیہ پخپل درم سفر نامہ کی لکھی ویر دنیا خیرنی حدود تلاڑم کمزی کی چر دنیا فاصلے ختمی گی شیخ الاسلام دا بخاری شریف دا آخری حدیث دا درس دا پارا تلے دے دا دنیا پا دا آخری حدود کی دا مدرسی عبادون کی دا دارالعلوم کراچی فضلاؤ دا دنیا پا دا آخری حدود کی دا مدرسی والا تعلق محترم و اغد علماء دیوبند سر والحمدللہ